آج کل جتنے لوگ نے منڈیاں چ مصروف کی کیوں جو سنت ابراہیمی ادا کرنی جنہیں جنہیں کرنی ہے مولا قبول کرے باقی مولا توفیق دے میں دسن لگا جی ذبح عظیم ہے یہ حقیقت وچ کی شیر بادشاہ دے قدماں دا صدقہ میں اج ہی قصیدہ لکھیا اور یہ ترم بھی ڈفرینٹ ہے یہ لفظ بھی ڈفرینٹ ہے جی پہلے یہ مفہوم سنیا ہوگا تو میں مجرم ہوں یہ صدقہ شیر بادشاہ سارے کلمہ کدا پڑھنے محمد عربی دا میں اس کلمے دے ایول وچ کسی دا پیش کراں گھر گھر کلمہ گھر گھر کلمہ گھر گھر کلمہ گھر گھر قربانی حسین دیئے
مهرباني ہن میں آکھیا جن دے پالے نبی عمران ہے الم يجدك يتيما فاوى